دا وقت ولی اللہ لوی مجدد بت جوڑم دا وقت ولی اللہ لوی مجدد بت جوڑم فرزن کا اللہ رکھو لوی عابد بت جوڑم دا وقت ولی اللہ لوی مجدد بت جوڑم دا وقت ولی اللہ لوی مجدد بت جوڑم فرزن کرا لرکھو لو اللہ غنی سبحانہ فرزن کرا لرکھلو اللہ غنی سبحانہ پزڑ باندې لرم دا مودین دا ارمانا پزڑ باندې لرم دا مودین دا ارمانا عالم بوی کا خیری دا رنگ حافظ قرآن عالم بوی کا خیری دا رنگ حافظ قرآن عالم بوی کا خیری دا رنگ حافظ قرآن دا غیر نباغی دا غیر نباغی کلک موحد بت جوڑم دا وقت ولی اللہ لوی مجدد بت جوڑم دا وقت ولی اللہ لوی مجدد بت جوڑم فرزن کا اللہ را کلی عابد بت جوڑم دا وقت ولی اللہ لوی مجدد بت جوڑم دا وقت ولی اللہ لوی مجدد بت جوڑم کہ خیر خطابت کے بسانی دا بخاری وی کہ خیر خطابت کے بسانی دا بخاری وی دارنگ علمیت کے باب مصداق دا کشمیری وی دارنگ علمیت کے با مصداق دا کشمیری وی پالار دا دعوت کے با الیاس شان تبلیغی وی پلار دا دعوت کے با الیاس شان تبلیغی وی پالار دا دعوت کے با الیاس شان تبلیغی وی کارکن دا جمعیتا کارکن دا جمعیت نر قائد بت جوڑم دا وقت ولی اللہ لوی مجدد بت جوڑم دا وقت ولی اللہ لوی مجدد بت جوڑم فرزن کا اللہ رکھنی عابد بت جوڑم دا وقت ولی اللہ لوی مجدد بت جوڑم دا وقت ولی اللہ لوی مجدد بت جوڑم تفسیر کی با مثال لکا دا شیخ صاحب شاہ منصور وی تفسیر کی با مثال لکا دا شیخ صاحب شاہ منصور وی میدان دا سیاست کے با مفتی فضل غفور وی میدان دا سیاست کے با مفتی فضل غفور وی میدان مناظروں کے با مفتی ندیم ضرور وی میدان مناظروں کے با مفتی ندیم ضرور وی میدان مناظروں کے با مفتی ندیم ضرور وی دیوبندی او حنفی دیوبندی او حنفی کلک مقلد بت جوڑم دا وقت ولی اللہ لوی مجدد بت جوڑم دا وقت ولی اللہ لوی مجدد بت جوڑم فرزن کا اللہ رکھو لوی عابد بت جوڑم دا وقت ولی اللہ لوی مجدد بت جوڑم دا وقت ولی اللہ لوی مجدد بت جوڑم دا ختم نبوت با انشاءاللہ عظیم شاہین وی دا ختم نبوت با انشاءاللہ عظیم شاہین وی قاری اکرام الحق یا باب مفتی شہاب الدین وی قاری اکرام الحق یا با مفتی شہاب الدین وی عشق محمد کے با حاجی محمد آمین وی عشق محمد کے با حاجی محمد آمین وی عشق محمد کے با حاجی محمد آمین وی حاجی سترنگ زئی حاجی سترنگ زئی شان مجاہد بت جوڑم دا وقت ولی اللہ لوی مجدد بت جوڑم دا وقت ولی اللہ لوی مجدد بت جوڑم فرزن کا اللہ را کلی
عابد بتی جوڑا دا وقت ولی اللہ وی مجدد بتی جوڑا دا وقت ولی اللہ وی مجدد بتی جوڑو یقین لرم دا ہر فن مہارت با اللہ ورکی یقین لرم دا ہر فن مہارت با اللہ ورکی میراث انبیاء و علمیت با اللہ ورکی میراث انبیاء و علمیت با اللہ ورکی کټول نبی خو یو خصوصیت با اللہ ورکی ټول نبی خو یو خصوصیت با اللہ ورکی کټول نبی خو یو خصوصیت با اللہ ورکی نیت پوخلا رب دا ہر میدان شاہد بتی جوڑو دا وقت ولی اللہ وی مجدد بتی جوڑو دا وقت ولی اللہ وی مجدد بتی جوڑو فرزن کا اللہ را کلی عابد بتی جوڑو دا وقت ولی اللہ وی مجدد بتی جوڑو دا وقت ولی اللہ وی مجدد بتی جوڑو دا شیخ صاحب ادریس دا علمیت بنموناوی دا شیخ صاحب ادریس دا علمیت بنموناوی فقہ حنفی کے با مفتی عبداللہ شاوی فقہ حنفی کی با مفتی عبداللہ شاوی میدان دا تصوف کے با مفتی صاحب گوہر شاوی میدان دا تصوف کی با مفتی صاحب گوہر شاوی شاعر مخلص عثمان دے با فضل دا اللہوی شاعر مخلص عثمان دے با فضل دا اللہوی شاعر مخلص عثمان دے با فضل دا اللہوی دا پیر حزب اللہ دا پیر حزب اللہ جان شانی مرشد بتی جوڑو دا وقت ولی اللہ لی مجدد بتی جوڑو دا وقت ولی اللہ لی مجدد بتی جوڑو فرزن کا اللہ را کلی عابد بتی جوڑو دا وقت ولی اللہ لی مجدد بتی جوڑو دا وقت ولی اللہ لی مجدد بتی جوڑو دا وقت ولی اللہ لی مجدد بتی جوڑو کلام دی جناب شاعر مخلص عثمان صاحب آوازونه دي د پیر عباس خاکی قادری الگوهری حافظ محمد حامد ریکارڈنگ القادری اسٹوڈیو ڈکی ضلع چرسدہ درابطی نمبر یاد ساتے 0314 92 78 122 مجدد بتی جوڑو دا وقت